ہاں کرم دی کے نظر کر دے، کیا چھوڑے سبحان اللہ، کرم دی کے نظر کر دے میرے مولا کرم دی کے نظر کر دے، کرم دی کے نظر کر دے میرے مولا کرم دی کے نظر کر دے میرے مولا کرم دی کے نظر کر دے میرے مولا کرم دی نظر کر دے میرے مولا آصف بھائی میری جھولی نو تو بھر دے میرے مولا میری جھولی نو تو بھر دے میرے مولا کرم دی کے نظر کر دے میرے مولا تیرے در میں منگتا نہیں منگتا میں سامان تو تیرے در میں منگتا نہیں منگتا میں سامان تو مدینے دا گدا کر دے مدینے دا گدا کر دے میرے مولا کرم دی کے نظر کر دے میرے مولا کرم دی کے نظر کر دے میرے مولا اور شادی بہت ہی پیارا شعر جناب سیدہ زہرا دی مر جاواں غلامی وچ جناب سیدہ زہرا دی مر جاواں غلامی وچ آصف بھائی علی دا بس گدا کر دے علی دا بس گدا کر دے میرے مولا کرم دی کے نظر کر دے میرے مولا کیا چھوڑے سبحان اللہ ذکر امام حسین علیہ السلام ماشاءاللہ آصف بھائی نے بہت خوبصورت محفل کو سجایا اللہ تعالیٰ انہاں دی اولاد انہاں دے رزق کے اللہ تعالیٰ برکت عطا فرمائے کہہ چھڑو آمین آؤ علی تے نبی دی کٹھی گال کری علی تے نبی دی کٹھی گال کریے جنہاں سننا کہہ چھڑو سبحان اللہ ہاں نبی تو منگ لے علی تو منگ لے کہہ چھوڑو سبحان اللہ نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑے رہ جائی تے پھر آکھیں نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑے رہ جائی تے پھر آکھیں نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے علی تو منگ لے تھوڑے رہ گئے تیرے آگے نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے علی تو منگ لے تھوڑے رہ گئے
سلطانی صاحب کسے دے در تو صدا کرن دی شاہ جی جے لوڑ رہ جئی تے پھر آگی کسے دے در تو صدا کرن دی کسے دے در تو صدا کرن دی جے لوڑ رہ جئی تے پھر آگی نبی تو منگ لے علی تو منگ لے تھوڑے رہ جئی پھر آگے ایسا نبی دے حوالے کر دے نگاہ علی دے حوالے کر دے ایسا نبی دے حوالے کر دے نگاہ علی دے حوالے کر دے پھر کی ہوئے گا ایسا نبی دے حوالے کر دے نگاہ علی دے حوالے کر دے واللہ خدا کی قسم واللہ تیرے اے تن تے من دا واللہ تیرے اے تن تے من دا فکرہ سن کے سبحان اللہ میں داد ہونی چاہیے واللہ تیرے اے تن تے من دا جے کوڑ رہ جائی پھیرے آگی واللہ تیرے تن تے من دا واللہ تیرے تن تے من دا جے کوڑ رہ جائی پھیرے آگی نبی تو منگ لے علی تو منگ لے جنجا دے تے دوزخاں دے فرشتے روح تے کرنگے جھگڑا جنتی کہنگے اسی لے کے جانا اے نیکے دوزخی کہنگے نہیں گناہ گارے اسی لے کے جانا اے جنتا دے تے دوزخاں دے فرشتے روح تے کرنگے جھگڑا جدو جھگڑا کرنگے تسی پھر کیا کرنا تو آکھی میں ہاں نبی دا نوکر کہہ چھوڑے سبحان اللہ تو آکھی میں ہاں نبی دا نوکر شاہ جی جے کسر رہ جائی تے پھر آکھی تو آکھی میں ہاں نبی دا نوکر تو آکھی میں ہاں نبی دا نوکر جے کسر رہ جائی تے پھر آکھی نبی تو منگ لے علی تو منگ لے چھوڑے سبحان اللہ آخری کلام شاہ جی زہرا کے لاڈلوں کا ہے بڑا سخی گھرانہ کیا چھوڑے سبحان اللہ یار اچھی ساری کیا چھوڑے سبحان اللہ جڑا سنتا جاندہ ہے اچھی ساری کیا چھوڑے سبحان اللہ زہرا کے لاڈلوں کا ہے بڑا سخی گھرانہ لجپال ان کے بابا لجپال ان کے نانا زہرا کے لاڈلوں کا ہے بڑا سخی گھرانہ زہرا کے لاڈلوں کا ہے بڑا سخی گھرانہ لجپال ان کے بابا لجپال ان کے نانا زہرا کے لاڈلوں کا راس بھائی بگڑی ہوئی جہاں کی قسمت کو یہ سوارے مانگے کوئی جو روٹی اونٹوں کی دے قطارے کیا چھوڑے سبحان اللہ مولا علی جائے نعرہ حیدری بگڑی ہوئی جہاں کی قسمت کو یہ سوارے مانگے کوئی جو روٹی اونٹوں کی دے قطارے ایسا جہان میں ہے بس ایک آستانہ ایسا جہان میں ہے بس ایک
آشتانہ لجپال ان کے بابا لجپال ان کے نانا زہرا کے لاڈلوں کا اور سردار قدسیوں کے بن کر فقیر آئے سائل جو در پہ آئے خالی نہ یہ لٹائے سردار قدسیوں کے بن کر فقیر آئے سائل جو در پہ آئے خالی نہ یہ لٹائے آتا قصہ تو ہی سنیا ہے آتا ہے قاتلوں کو شربت انہیں پلانا آتا ہے قاتلوں کو شربت انہیں پلانا لجپال ان کے بابا لجپال ان کے نانا زہرا